کئی بابیاں نو ویکھیا وہ لا لا کے کلف تے جناب جوان بن جاندے نے، ویکھن نو جوان لگدے نے تے جدوں بیٹھا اٹھن لگدا نے کہدا آئے نال ہی پتہ لا جاندا بھی بابا ہے۔ بدا پر جوان بابا مقابلہ ہو سکدا ہے؟ اب بابا جی بابے بابے ہوندے نے، بڑھاپا بڑھاپا ہوندا ہے، جوانی جوانی ہوندی ہے۔ ہن ماڑے جے وال کالے ہو کے تو جوان ہو جائے انج نہیں ہو سکدا۔ جڑا وقت گزر گیا لیت الشباب یعود، اب دوبارہ جوانی لوٹ کر نہیں آنے والی۔ اس واسطے بابا جی چھڈو رنگ رنگ کرنا، سجدے ڈگو رب اگے، موت دے میسج آنے شروع ہو گئے نے۔ اللہ اکبر اللہ جاندا حیرانگی والی گل ہے۔ آپ تسی ٹک ٹاک ویکھو، کئی بابے ٹک ٹاک تے آئے پھر دے نے، خرے نہ ہن بڈھے بارے کی کڈنا ہے دے وچوں، با قبر چ تہاڈیاں لتاں نے، تسی اللہ اللہ کرو، کئی مائیاں بڈھیاں چٹے وال لے کے ٹک ٹاک تے چڑیاں پھر دیاں، عجیب عجیب تماشے کر دیاں پھر دیاں، عجیب عجیب حرکات کر دیاں پھر دیاں، کئی بابے نزیب الفاظ منہ تے کر دے پھر دے نے، چٹیاں داڑیاں نال بابے حیا کرو کچھ، تہاڈا رب کنا احترام کر دے نے، تسی ٹک ٹاک تے چڑے پھرے دے، کی کڈنا تسی ٹک ٹاک وچوں؟ اج جوان تا کچھ کڈ نہ سکے، انہاں دے تے اخلاق دا بیڑا کرک ہو گیا، ہن تسی بھی اپنا بیڑا کرک کرا لو۔ اللہ جاندا مینوں دکھ ہے، شاید میں مضمون بیان ہی ایسے گلوں پہ کرنا، وہی بابے ٹک ٹاک تے چڑے پھر دے، کوئی شرم کرو، رب تو ڈرو، سجدے کرو، نمازاں پڑھو۔ تانوں بڑھے بارے کیڑا شوق کد پیا؟